جھاڑ ہے اس کے سوا کچھ بھی نہیں. مرتے مرتے کہہ گیا لقمان سا دانا حکیم در حقیقت موت کا دارو دوا کچھ بھی نہیں. کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. دنیا دی بے ثباتی، دنیا دی بے وفائی، دنیا دی طوطا چشمی ڈٹھی دیئے جو ایک وقت جن کو وزیر اعظم بنائی کھڑی ہے، ملک معظم بڑائی کھڑی ہے اور مرد کامل ایشیا بڑائی کھڑی ہے. ممالک اسلامیہ اور بلاد اسلامی دا چیئرمین بڑائی کھڑی ہے. اوہا طوطا چشم سلطنت، اوہا طوطا چشم وزارت، اوہا طوطا چشم دنیا پھانسی دے تخت دے تے لٹک ڈالے دی کھڑی ہے اور طوطا چشمی کی کسی اللہ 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 پچھا ہاتھ کڑیاں کھڑا مرندا تارا مسیح قربانی دے جانور جا ٹنگاں جی نے مضبوط بدیاں نوں بدیندا کھڑا ہا، منہ دے اوتے کالا ٹوپ سٹی کھڑا ہا، گردن دے وچ ڈبل پھندا پاتی کھڑا ہا اور ول تختہ تلو چھک سے تے ان کو لٹکدا دیندا کھڑا. مسلمانوں اے ذوالفقار علی بھٹو نہ کھڑا لڑکدا ہا، اے دنیا نے وزارتاں تے صدارتاں کھڑا لڑک جہاں. اے چیئرمینی دنیا دی بے بس تھی کھڑی ہے، اے مردانگی ایشیا دی بے بس تھی کھڑی ہے. اے انا ربکم الاعلی دے دعوے بعد خدا پاکی چڑے کھڑا. سروری ریبا فقط اس ذات بے ہمتا کو ہے، حکمراں ہے ایک وہی باقی بتان ہے حاضری. اے شاہاں سلطاناں حکمراناں وزارتاں صدارتاں آنا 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 پھاسی چڑھا کھڑا ہا. یہ اجن بھی آنا پھہے نہیں لگا تول ہے سے نہ سمجھن والے. ذوالفقار علی بھٹو پھاسی چڑھا کھڑا ہا، میں چاہ ترائے جلا دی رات کو انہیں چاہ بھٹو میں چاہ کہ اللہ نقال الآخرت والاولا. اللہ فرمیندے فرعون دو بول اچیا لانا ہا، او ان دی سلطنت کو کھا گئے، ان دی شخصیت کو کھا گئے، ان دے تاج کو کھا گئے، ان دے باج کو کھا گئے، ان دی سلطنت کو کھا گئے، ان دی حکومت کو کھا گئے. دو کلمے کہہ رہے مفسرین کرام لکھ دن، ایک خدا دے حق وچ، ایک اللہ دے نبی دے حق وچ. خدا دے حق وچ احساس جو اللہ دے تاج کبریائی کو ہاتھ مارا تھا، احساس انا ربکم الاعلی، نیت دی گہری ہے، کلمہ نہ پسندیدہ. انا ربکم الاعلی. اور موسیٰ علیہ السلام سامنے بیٹھے تھے یا کھڑن تھے، چاہتے انا خیر ام ھذا الذی هو مہین ولا یکاد یبین. وہ لوگوں تو انصاف کرو، ہاں میں چنگا نمائندہ یا وہ اے ذلیل معاذ اللہ حاکم بدہن نقل کفر کفر نہ باچا. وہ اے مرد ذلیل چنگا یا میں مرد جلیل چنگا، مگر چمچے دی تھوڑ تو کئی زمانے نہیں رہی نا. اچھا اسی آکھن والے وسائیں سونا جگ وچ وسیں سلطانی حکمرانی قائم ہوئی تائیں جہاں بھی کوئی بن دے، مگر اللہ دے کاتب جڑان او لکھیں دے کھڑان. اللہ فرمایا او گالی لکھ سکتو تے اے گالی لکھ سکتو، آکھن ایندا کم میں لکھن تو آدھا کم ہے، ایندا بدلہ گنن میرا. نعرہ تکبیر، اخذہ اللہ نکال الاخرۃ والاولی. پہلی گال تے پچھلی گال دے بدلے اللہ فرمائے دے پکڑو نو، بیا گال ہی تے ڈھیر ہیں، اللہ فرمائے دے ہر گال تے نہیں پکڑنا. میں آدھا ذوالفقار علی بھٹو اس دنیا تو چلا گیا، بہرحال او مسلمان فرقے وچ ہا کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھدا ہا. ابو دا معاملہ اللہ دے سپرد، مگر دو لفظ ان کو بھی آئے ہن. ایک ہے کہ میں
میں کمزور ہو سکتا ہوں مگر میری کرسی تو کمزور نہیں ہے۔ اے اللہ کا بندہ، تیرا استاد تو کوئی نہ، مرشد تیرا کوئی نہ، ورنہ تے کو تیرا مرشد سکھاوے ہا جو آیت الکرسی ہر نماز فرض دے بعد مسلمان پڑھ دن تے چھیکا جی باقی اللہ سے دی کرسی کو بڑا بناون دا اقرار کرنا، بس کرسی تو بڑی وڈی ہے۔ آیت الکرسی جو پڑھتے ہیں، آیت الکرسی، یہ آیت الکرسی دے اندر خدا دی کرسی کو بڑے ہونے دا اقرار کرنے ہیں۔ وسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما وہو العلی العظیم۔ سنو وہ کرسی دی تھوڑی جی وسعت ازر حدیث، خدا دی کرسی زمین کو لاتے ہی اسمان تے ہے، نیلا کوٹ والا اسمان کھڑے، یہاں تک آدمی پیدل چڑھے تو حدیث ضرور نال 500 سال تو در ہے۔ ایک سطح جی محوی ہوئے آسمان دی ان کو ون ہاتھ لے سی والا اسمان دے وچ پہ ونجے، والا اسمان دی مکان دے تردہ ہے ونجے 500 سال تردہ رہے ونجے، سطح آوی جی بھی اسمان دی نکلی والوں کو ہاتھ ون لے سی، وال پہلے تو دوجا دوجے تو تریجا وال اپنی بٹان نے دیے ہوں آپ چگڑو جو 35 سے 35 70 7,000 سال بندہ ٹرتا رہے پیدل، 7ویں آسمان دے اتو ون پہنچے۔ وال میرے آقا فرمانے نے 7 آسمان چا کرو گول، 7 زمین چاہو چاہ تے کچھا چا کرو تے اللہ کی کرسی دے برابر ہی ہیں جی میں گول سیدھا وڈے گنبد دے برابر۔ کرسی بھی مضبوط ہے، بولا جو ہاں پڑھایا جو کہنا وہ کوئی مرشد جو نہ مل رہا تو نہ معلم مل رہا، نہ تو اپنی کرسی کو مضبوط آ کے ایک سیل تلو کٹ دنو، ایک 1.5 تلو کٹ دنو تب وہ کھنڈ دے برائن پاؤ۔ ایک 1.5 فٹ کی کرسی کیا کرسی، یہ کیا سہارا، یہ تھا سہارا تے بیا کلمہ ہوا تھا جہاں سن ہون کامیاب کیا دوسرے الیکشن دے وچ کوثر نیازی کو اچھا جو کوئی مولانا لوگ دے ہنتا، ارے مولانا کیسے میں نے اسلام کو ڈھا دیا، اسلام کو میں نے کیسے ڈھا دیا، اسلام کو کیسے میں نے چت کر دیا، تمہارے مولانا لوگ کہاں گئے، مولانا فلاں مولانا مولانا بالفضل مولانا، اسلام کو کون ڈھا سکتے میاں، کوئی مالیہ دنال جڑا ٹکر مارے ہو اپنا بھیجا بھنے بے چاہتی تھی کہ راغے راہ کے ایزد بر فروزد اگر کس تس گند ریشش بس ہوتا، اگر گیتی سراسر باد گیرد، اگر گیتی سراسر باد گیرد چراغ مقبلاں ہرگز نہ میرد، چراغ مقبلاں ہرگز نہ میرد۔ بس اللہ تعالی مت دے اتے پردہ نہ سٹے، اللہ تعالی مت نہ مارے۔ مسلمانوں، حضور جناب رحمت اللہ عالمین حضرت محمد الرسول اللہ لندا لندا راتی تے لندا لندا قراتاں تے لندا سورتاں تے لمبے رکوع قیام کرتے، سحری دے وقت دھیان اللہم مالک قلوب العباد ثبت قلبی علی دین الاسلام، ثبت قلبی علی دین الاسلام۔ مانا سمجھے دے او سارے بندے دے دینی دا مالک آ، میں محمد دی دل کو دین دے اتلا اور والسم بندے ہن نندرم دی ہے تھوڑی جنی جاگ دے ہن، نماز فجر دی پڑھ دے ہن، فجر دی نماز دے بعد میرے آقا میرے میاں رحمت کائنات رحمت دو عالم سید دو عالم دا وظیفہ آدھے ہن اللہم انا اصبحنا واصبح الملک للہ امسیت فی جوار اللہ اصبحت فی امان اللہ۔ اے اللہ انا اصبحنا اساں فجر کی دیئے و اصبح الملک للہ تے تیرا ملک بھی فجر کی تی کھڑے، اللہ آسمان نیلگون اتے کھڑے، فرش زمردین دی مالک زمین تلے پئیے، چندر آرے دے سخنا آسمان دے اندر کھڑے، تارے چمک دے کھڑن، میرا اللہ فضائیں ہوائیں دے نال پورن، انا اصبحنا و اصبح الملک للہ امسیت فی جوار اللہ اصبحت فی امان اللہ۔ شام کیتی ہے میں
اللہ دی ہمساگیری دے اندر اور فجر کیتی ہے میں اللہ دی امان دے اندر. اے امان تے او جوار جدی کو چلدا پھردا رہے گے نا تے رات کو تگے نا بے خود تھی اللہ دے سپرد. اصبحت فی امان اللہ امسیت فی جوار اللہ. اے جناب رحمت للعالمین خدا کو منگدے ہیں. میرا کون ہے بڑی ڈاڈی دلالا ابو بکر صدیق کو فرمانن پکڑتے. ابو بکر صدیق خاص طور سے کو میں آتھا تیدا کوئی تشہد تے اتحیات نہ گزرے مگر ان دے اندر تو اے دعا نہ چھوڑی کر میرا صدیقہ کہ بسم اللہ الرحمن الرحیم اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا وَإِنَّهُ لَا يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا أَنْتَ فَاغْفِرْ لِي مَغْفِرَةً مِنْ عِنْدِكَ وَارْحَمْنِي إِنَّكَ أَنْتَ الْغَفُورُ الرَّحِيمُ. اللہ میں ظلم کیتے بہوں اپنے نفس سے تے کو سبق پر میں حضور ابو بکر صدیق کو اللہ میں اپنے نفس سے بڑا ظلم کیتے. آپ وہ بیٹھے منگ دن صدیق کو اے سبق بیٹھے دن. امام احمد ابن حنبل رضی اللہ تعالی عنہ لنڈا راتی نماز پڑھنی تے سحر دے وقت آ دن اللہم دلیل الحیارا دلنی علی صراط المستقیم. او حیران لوگوں دا ربا اللہ کتنی نیاز ہے کتنی نیاز مندی ہے. اللہ حیران لوگوں دا ربا میں حیرانا میں پریشانا میں متلہفا متاسفا پشیمانا. اے اللہ گناہ دے تے معذرت کرنا میرا اللہ حیران پریشان لوگوں کو راہ لاون والا ربا میں احمد ابن حنبل کو صراط المستقیم تے لا آپ چلا. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ ساری رات یا اکثر رات بندگی کرن سحر دے وقت آدن اللہم ما ربنا کا حق معرفت کا اللہم ما عبدنا کا حق عبادت کا. اے اللہ تیری عبادت کیتی سے پر حق عبادت ادا نہیں ہویا. اللہ تیری معرفت دے اندر وجدان دے اندر عرفان دے اندر گامزن ہوئے ہیں مراقب ہوئے ہیں متوجہ ہوئے ہیں گول کھول کیتی سے ڈھونڈ پھونڈ کیتی سے لیکن نہ تیری معرفت دا حق ادا ہوئے تے نہ تیری عبادت دا حق ادا ہوئے. سید عبد القادر جیلانی رحمت اللہ علیہ بیت اللہ شریف دے مطاف دے اندر سر میں مالید و میں نالید سر پہ مرے منت روندے پہ نظار قطار کیا دن اللہ دنیا دے اندر لوگ میں کچھ صالح اور نیک سمجھ دن جے میرا اللہ میرا بندگاں میرا زندگاں میرے سجدے میرے رکوع میرے سجود میرا دعاواں میرا حمداں میرا ثناواں قابل قبول کائیں نہیں تے میرا چھٹکارا نہ ہوتی قیامت دے اندر تا اللہ میں عبد القادر کو اندھا کرتے اٹھاویں جو لوگیں دے نظریں میں شرمسار نہ تھیواں. اے عبد القادر جیلانی ہے اے امام ابو حنیفہ ہے اے احمد ابن حنبل ہے اے حضرت ابو بکر صدیق ہے اے جناب محمد الرسول اللہ اللہ دے محبوب ہیں. میرا عزیز خان صاحب ملک صاحب مہر صاحب تو میں دل کو ٹٹولا کروں میاں اے او دور ہے سمندار لوگ اے علاقہ اہل علم سے علماء دا علاقہ ہے. صبح سویرے ٹٹولا کرو دل کو جو اللہ تعالی دے متعلق اللہ دے رسول دے متعلق قیامت دے بارے وچ اسلاف امت دے بارے وچ قرآن کعبے دے بارے وچ ٹھیک کھڑی طبیعت یا بدل نہیں سی. ول شام کو ٹٹولا کرو ول مرد ویلے ول اقرار کرتے کرو کیڑا مرد ویلے نیند اللہم باسمک اموت و احیا
روز دیہڑی موت ہی آمدی ہے باطل باطل موت بھی. اچھا کرو یا اللہ ایمان دے تے مار لے تے جیواں میں تے یا اللہ ایمان تے جیواں میں. وہ اللہ کے بندے خدا دی بے نیازی کو بندہ ڈرے تے اپنی بے ثباتی تے بے بقائی دے بندہ ہمیشہ ہمیشہ بے یقین رہے. اپنی بے ثباتی جڑی ہے اندر تے یقین رکھے تے اپنے ہمیشہ رہن تے ہمیشہ بے یقین رہے. جو پتہ نہیں کہڑے ویلے پچھے ڈور چکن والا ڈور چکندے چاہ ڈورا ہیں تاں یہ سارے گل وچ تے پچھوں مالک پکڑی بیٹھے ڈور. بس ایسا ودے ہیں تھے کئی علاقے تجارت ودے کئی زراعت ودے کئی ہوائی جہاز چڑھے ودے کوئی فوج وچے کوئی پولیس دے وچے کوئی دریا تردا ودے کوئی کتھاں پچھوں ڈور کھچی تے ہوں جا ختم. میرے علاقے دے وچ ایک آدمی سکرت الموت کو پہلے ہوش ہس بھرا بھتریجے پوتر وغیرہ بیٹھے ہیں تے آخر لگا میاں کہ قرآن مجید تے چاہو خوش تھی گئے کہ بھائی کلمہ قرآن آخر دے وچ ہوے تے بہتر خاتمے دا سامان ہے بننے قرآن مجید چاہے. آخر لگا میرے سامنے یہ گھن کھڑو اچا اچا گھن کھڑو یہ سامنے اچا اچا گھن کھڑے تے آخر لگا بھی تساں سارے سن گنو گواہ سے وہ گال دے جو ایک قرآن ہے جرا میں ہی قرآن دا منکر میں ان قرآن کو کچھ نہیں جانتا میں ان دا منکر سارے گواہ رہو. بس یہ کچھ آخر ولا ہٹے روح کہنا اساں اللہ تعالی کو کوئی ہدیے تحفے دے تے راضی کر چھوڑے اللہ کی بے نیازی کو نہیں ڈرتے. وہ میاں اللہ کے بندے یہ زبان نہیں مٹی وچ بنی ہوئی نہیں خدا کی بنائی ہوئی نہیں. یہ ایک جا ہنگلی کھڑی ہے ایک جا اذان کھڑی رہتی ہے ایک جا بھونکتی کھڑی ہے ایک جا قرآن کھڑی پڑھتی ہے. ایک زبان ہے جو آنا ربکم الاعلی جا جینگاں کھڑی مریں دیے کہ بئی سو نیاز بنی پی سجدے دے اندر. میاں اللہ تعالیٰ کو منزل لکھی کو معافی منگی کرو. میاں اللہ تعالیٰ منزل لکھی کو بچاوے. بعض بزرگان دین کو دعا منقول ہیں اللہ تو محول اس بات دا مالک یمح اللہ ما یشاء و یثبت وعنده ام الکتاب. اللہ میرا نام اگر جہنمی لکھ لیتے ہیں تو میرا اللہ میں تے کو کل جا بیٹھا ہاں کہ تو میرا نام جہنمی تو مٹا تے جنتے میں لکھ دے ہیں اللہ سیاں جہاں تیرے کول او کتاب ہے علم الہی اندر تے نظر عبور تو کہیں دا کہیں جے تو میں کو لکھ ہی دینے نہ میں کو پتہ نہ کہیں بے دیکھا والے کو پتہ تے کو الا کون دیکھیے تائیں اینچ کی خلاف قانون دے. نعرہ تکبیر اللہ. اے تائیں میرا عزیزا میرا بزرگا لوگوں نے ترلے کی تن دعا منگن دے وہ بندہ خدا دا اساں تک کہیں دعا ہی کہیں سے منگ دے خدا کا. ساری اکھ تک خدا دے گو روندی بھی کہیں نہیں. ساری اکھ روندی ہے کہیں قریبی دی موت دے اتے. ساری اکھ روندی ہے تھندار دے ظلم دے اتے. ساری اکھ روندی ہے چور دی چوری سینہ زوری دے اتے. ساری اکھ روندی ہے پٹواری دے مظالم دے اتے اور محکمہ مال دے استعمال دے مظالم دے اتے حکومت مجاز دے مظالم دے اتے ساری اکھ روندی ہے. یا روندی ہے تو بے جہی بیوی دی دل کہیں نا تو وہ کھڑکا جڑے دیں دیئے تو کھلا کھڑکیں دیئے اون گلے جو رون آویں جو لکھتے دی ماں تو انہیں نہ کریں ہاں صرف نصے جو رون دے خدا دے گو نصے رون دے صرف نصے جو رون دے ایسا میرا عزیز خدا دے گو نصے رون دے. وہ میاں انسان بنو اللہ میں کو انسان بناوے انسانیت دا سبق سکھو آدمیت دا سبق سکھو. بے لے کو تو 30 سال کنو بھی زائد ہو گئے یا اسی ہو گئے سنفاظ کریں جائیں. میں تو اگر خدا دی قسم چاہاں تو ہاں اس کہنے نہیں میں اے سمجھدا جہاں کچھ اج تک میں غاز کی تن میں حق ادا کہنے کیتا اللہ شاید مہینے میں پکڑا نہ منیا. یہ کچھ دین ہا جہاں کوئی دین میں پیش کیتے یہ کچھ ہا دین میں کو خدا چا پوچھے جہاں کوئی تو جاندا ہے وہ سب کچھ تلا سائیں. میری گھوڑی تو کھڑوے تھی نا خیر سلطان میں اتروں اڈے دیکھتے تھے انتظار ہوتی ہے کہ مہمان کو جو کوئی آئے تھی سواری والا 4 روپے ایک بزرگ بیٹھا کیا داڑھی والا مثبت شکل میرے کو آخر لگا بہو مولوی صاحب میرے دیکھا 4 روپے ہوتے میں بہری ہوں
آخر کہا کہ مولانا تھوڑا نام کیا ہے؟ میں کہ عبد العزیز ہے میرا نام. شد آباد والے میں کہ جی گیا. اچھا الحمدللہ کہ تھوڑی زیارت کی تھی میں چاہتا ہوں. یہ گال کرن کے بعد آخر لگا کوئی بھی تعارف نہ کرنا کوئی لمبی بات. آخر لگا مولوی صاحب یہ دسو جو تساں کوڑ کیوں رہے ممبر دوتے تھے؟ میری ہوں میزبانی پچھی ہے، مہمان نوازی پچھی ہے. تساں کے ممبر نبوی دوتے ممبر رسول دوتے کوڑ رکھے کیوں مرے رہے؟ میں چپ کر بیٹھا رہا جب میں کہ بہرحال سر کوئی بات ہے مٹھ بدیندا پہ. میرا اکھی دے ہوئی تھا نا سوالیہ طرز جب بھی پوچھنا چاہتے کیوں کس طرح. آخر لگا 23 سال جناب رحمت اللہ عالمین دوتے دین اترے قرآن تے ولا نال حدیث ہے. اینے کو دسو ہاں جو ایک آیت قرآن دی پڑھ دے اڈو مانا کدیں کریں دے تے کدیں چھوڑ دے دے. جے چل دے تے 2-4 منٹ دے مطابق چل دے تے ول بھائی تے کوڑ مارن تے منٹ شروع کر دے دے. اللہ دے بندے او 23 سال جڑا حضور دا دین ہے او جکا پورا کر دے جو ول بیا وقت کوڑے نال پور کرن دے. تے میں تک کرنا تھا نا 1.5 گھنٹہ وقت 2 گھنٹے وقت دینا تھا قوم کو. ادھا گھنٹہ تو اللہ رسول نے گالیاں چھاں تے باقی 1.5 گھنٹہ تو ماریا کوڑ. وہ اللہ دے بندے جو موک دے واج تلے حیا تلے نہیں نہ دینا کوئی تو اپنے کرے یہ ہے کہ دیا پیا ہے نہ مارے کوڑ کے نہ اپنی گردن دے بوجھ بڑھایا کر. ٹھیک واز کی طبیعت ہے نا میرا واز گو نہ سنیا مگر مولوی تے مولویت کو واز ہا نا تے واز صحیح نہ ہا. میں آدھا جو میں کچھ بیان نہیں کیتا. شیخ ابراہیم بن ادہم رحمت اللہ علیہ فرمینن ہر جزل من عشق محروم نہ شدو ہر جزل من عشق محروم نہ شدو کم بود سے اسرار کے معلوم نہ شدو ہفتہ 2 سال 72 ہفتہ 2 سال ساج کردم شب روزو معلوم شد کہ ہیچ معلوم نہ شد معلوم شد کہ ہیچ معلوم نہ شد. توحید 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 ساری وہ اللہ دے بندے توحید بھی رہے. امام غزالی وفات پا گئے جلے اللہ دی بارگاہ گئے تو کہیں اللہ کے بندے بٹھا سونے ما فعل بک ربک یا غزالی. وہ غزالی آپ کیا کیتا تیرے نال تیرے خدا نے؟ آخر گے یار کہ استقلال تک چھوڑ دیا پر کہ رحمت کی تیس رحیم کرم کی تسکریم انہیں چاچن پوسی کا کی دیت اتے اخلوط نال میرا پردہ کر جاتے. کیویں کوئی امام کیویں وہ قرآن دے بیان کرن والا کیویں اگر دی پھنس گیا ہم دارا گندا. میں کنو کارکنان قدرت پوچھے جو اللہ پہ آدھے کیا گھن نہیں میرے کول میں چاہے کسی التوحید میں توحید گھن آیا. اتو سوال ہے جو ایک نو پوچھو اتذکر یوم اللبن اتذکر یوم اللبن او کھیر اللہ جہاڑا یاد ہے امام غزالیہ و موحد مارکا بدانی برادری. وہ توحید دوتے بھی ناز نہ کرو رسالت سے بھی ناز نہ کرو نماز سے بھی ناز نہ کرو داڑھی سے بھی ناز نہ کرو. یہی تیری ادا ان کو پسند آئی پئی ہوتی کبھی آن لوگ ان کا پتہ تے کوئی کہے نہیں میں کوئی کہے کریندا رہے کردا رہے تے ڈردا رہے کرتا بھی ڈر نہ کرتا بھی ڈر ڈردا رہے ایک وہ ذات ہے. دلو بھی خوشامد کر اندی تے زہری خوشامد کر سچیں لیٹیں اٹھیں لیٹیں سفر حضر ہر حال دے اندر اودی خوشامد کر دلو ادا احترام کر. باقی کوئی جرا ہے اتو اتو سائیں سائیں کھڑا وچوں مندے کھڑا کر دھیرے بانے او خوش ہو. ہاں اللہ تعالیٰ کہیں اللہ کے بندے آئے تھے چاہیے دل اس کو دینا جس کو دل منظور ہو. اے خدا والے آئے تھے ایک بیت تصور ہے
چاہیے دل اس کو دینا جس کو دل منظور ہو، بے قدر کو دل نہ دینا گرچہ مثل حور ہو، حسن مجاز دا انتہا حور دے اتے ہے، حور وانگو بھی کوئی ہے، دل اکو نہ دیں، دل اللہ دے واسطے ہے، دل مانگتی زال کو سونے دا زیور دے، دل والے دوست کو جوڑا کپڑے دا دے، مہمان مشرف دے واسطے بکرا کو سٹ، زمیندار کو گھوڑے دی سواری کرا، اے سب کچھ دے جے دے کرے نہیں، پر دل کو دے واسطے رکھ۔ لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی۔ او عید الاضحیٰ دے اتے جانور کوہن والے مسلمانوں، سنت ابراہیم خلیل ادا کرن والے مسلمانوں، خون ادا زمین پی ویندی، گوشت ادا توس سا کھا ویندے، چمڑا بنا تے جتا پیندے، میں کوئی شے ضرورت کہیں نہیں، نہ میں کہیں دے واسطے تچنا ہاں، میں تا دیتا ہوں دل کو جری قربانی کر رہی ہے۔ چاہیے دل اس کو دینا جس کو دل منظور ہو، بے قدر کو دل نہ دینا گرچہ مثل حور ہو۔ دل کے آئینہ میں ہے تصویر یارو، دل کے آئینہ میں ہے تصویر یارو، جب ذرا گردن جھکائی دیکھ لی، جب ذرا گردن جھکائی دیکھ لی۔ ہاں بھائی کیا حال ہے امام غزالی؟ التوحید اکھیا تذکر یوم اللبن، توحید میری روح چکر، او کھیر والا جہاں یاد یا شاہی خلیفہ، کلون گھنا کالی مرچ گھنا کچا کھیر پیتم دے ڈھڈ وچ درد کر دتے سے، ڈھڈ وچ درد کر دتے سے، کی آخنا کرن تے نہ کرن دا مالک کون آ؟ ڈھڈ وچ درد کر دتے سے۔ اللہ فرمایا ول اجن تو میرے کول توحید ہے نہیں، ڈھڈ وچ درد بچا تیرے کھیر تے مالک تیرا رب کدی، بس تے توحید تے نہیں دے دی جواب، بس اور جون کلے دا کلہ تھی تھوڑا مکھ جوڑ دماغ۔ اللہ فرمایا وان غزالیا، وان کو اپنے فضل نال میں معاف کیتا، جے میں عدل چ کراں تے ہتھوں بھرنے پوسنی، لفظ بدے ہتھوں بھرنے پوسنی، بیاں نیکاں جچا کام آوسنی، مگر میری توحید دی غیرت اوپر چوتے کھڑی ہو سکے۔ تو مجدد انقلاب ہوئے، تو امام توحید ہوئے، لوگوں کو سبق دے، مگر تیرا کارساز دودھ ہوئے کچا، میں خدا اوجھل تھی کہ ہم تیرے اکھیں کنوں نمیہاں تصور یقین۔ وانی جا میرا ایک عدل تے پیا ہے میرا فضل، عدل دے وچ پتھا پیا میں فضل وچ تے کو بخش، فضل دی گال، فضل دی بات آپ یہ تو سن گئے۔ میرے آقا جناب رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میرے صحابہ مہاجرین و انصار، اے میرے امتی امتیاں، یاد رکھو اللہ تعالی دے فضل دے نال ہر کوئی جنت دے وچ ویسی، عمل دے بدولت۔ الذين كفروا من يومهم الذي ہوں میں کرنا واز تو آپ کو دیاں تپائے تو میں لی ہوں واز تے شروع سے سٹیج جری ہے نوجوانے نے اپنی ہنس منشا لائیے، فعل الحکیم لا یخلو عن الحکمہ، وہ جانن ای راز کو جو کیوں دھوپے سکو پجا لینے، جو ایلو گھاٹے درخت اساں تکیں دے بیٹھے ہیں کانچی ہاؤس دے ڈھانچے میں ہوں، یہ ربے تک کھاندے پہنتے اساں کو کیوں نہیں ملدا، دھوپ دے اتے بلائن اساں کو، چلو اللہ تعالیٰ دے واسطے یہ دھوپ تک باہن منظور سی ونجے، میاں ہی گرمی دے بدولت ممکن ہے ساری اگلی گرمی ٹھنڈی تھی پوے۔ بلا میں کوئی نے بلوچے لا اے فلسفہ سمجھ آندا نہیں، جے مکان چھت دے تلے گرمی ہے، اتھا ایشو دا کیا کرے شامیانہ نکل جہاں عرض ہے جو میں ایک لفظ ہوتے بولے نا، ایک لفظ واز میرا ایک لفظ جری میری تمہید آئی وہ ہے توجہ الالآخرہ، وہ ایک لفظ ہے وہ بھی توجہ الالآخرہ،
تے بیا جڑا میرا واضح ہے وہی ایک لفظ ہے وہ ہے حضرت انسان. حضرت اندے شون تو ڈھیر سارے مگر میں تھوڑا جہاں کچھ وقت ہے میرے کول میں عرض کرنا تو کمے کارے والے ہے. حضرت انسان بھئی حضرت انسان خان صاحبان تیسری دنیا ہے. پہلی دنیا فرشتے، دوسری دنیا جن، تیسری دنیا یہ تریجے مرحلے سے پیدا تھن. یہ تریجا جو گویا مطلب ہے خلقت دا تریجا گیر ہے جن کی پیداوار ہے حضرت انسان ہیں. پہلے گیر دے وچ او نوری مخلوق، دوسرے وچ ناری مخلوق، تیجے وچ اے خاکی آبی ناری مائی، پانی بھی وچ تے بھا بھی وچ تے ہوا بھی وچ تے مٹی بھی وچ. او نر شریف او بے نر شریر انہیں وچ کئی کال سرے شریر تے کئی کال سرے شریر. ولا پہلے پہر شریر پچھلے پہر شریر انہیں وچ اے طبیعتاں بدل جا رہے ہیں. او جڑے اللہ تعالی عناصر رکھن او وچ رکھے نے چاہیے انہاں دی تاثیر ہے اج اے بدلدا رہے ویندے عدل بدل ہوندی رہے ویندی ہے. بھائی اندا مخلوق ہون دی تاثیر جو اے مٹی کنو ہے او نور کنو ہے یک اٹھا یک کی عبادت ہے. میرے آقا فرمائیں اتت السماء وحق لها انت السماء في السماء قدر اربعة اصابع من اليد الا وفيه ملك يسجد لله. آسمان دا کوئی چپا فارغ نہیں تے چیک دے تن ستے آسمان جنہیں کچاوے دے تے آدمی زیادہ چڑھ ونن تے لکڑی چیک دین. کتنا زور ہے میرے اللہ دے کون وچ، میرے اللہ دے کون وچ کتنا زور ہے جو 500 میل وچ تے آسمان دے اتنی مٹان تے ول فرشتے چڑھے پن تے باہر کنو جھول دے پن آسمان مگر این کہیں دے تلے ان پون. اللہ دے کن فیکون دے امر تو کھڑن تھے خدا انہیں کو بدھی کرے. نہ کوئی دنگل نہ کوئی ملن نہ کوئی پرا نہ مولود نہ عقیقہ نہ ختنہ نہ کوئی اجتماع نہ کوئی جھیڑا نہ کوئی جھگڑا نہ کوئی کچھ کچھ کہیں نہیں. جب کا انہیں کو کم یہ ہے جو اللہ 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 یکا انہیں کو کم اللہ کی یاد ہے بس بھی کوئی کام کا نہیں. یہ کہنے جو پچھلے پہاڑ بالکل نہیں بھانی کرنی ہے یا دانت بکھے کھڑن تو انہیں گھا کرنا ہے یا مہمان آئے بیٹھن تو انہیں واسطے کوئی تو قربانی کرنے اے کہیں اے فرشتے کو یکا اللہ کی یاد. اتے جنات ہیں جڑے جنات ول ساڈی وکھی جو ہاتھ نہیں کٹھیں دے جنات ساڈی وکھی جو ہاتھ نہیں کٹھیں دے یا آپت تے لیڑے پن تے یا والا اسا جو کہیں دی کسی گھٹی پن کچھ انہیں وچ نیک بھی ہن تے باقی اللہ حضرت انسان تسی دلہا تھیا کائنات دا کہ تکرم لا دا تاجدار تھیا تو تسی احسن تقویم دے سونے سانچے وچ ڈھایا گیوں تے پیدا کیا گیوں تیرا ابا تا مسجد ملائکہ تھیا تو اللہ کو اتنی پیارا ہی جو 4 گھنٹے جو آندا پئی تو مور دے وچ اگو بھی خان ایک بگانی لوگ باندھے تو آدھے ان کو ہاؤ کرے سائیں ڈر گئے سی. اللہ فرمائے نا میں برداشت نہیں کرا تو ہاؤ کرے ان دل دڑک ونجے دل دڑکے تو میری محبت دڑکے یا میرے خوف ہے کہ تو ڈراویں ہاؤ کن دڑکے. اللہ برداشت نہیں کرندا تو سیدھا بیٹھے سوئی دے نال کپڑا تیری سوئی لکاوے تا تھوڑی دیر سے آکھے تھوڑی دیر تک بولے سی. اللہ برداشت نہیں کرندا. اللہ فرمائے نا سوئی دی گم نہ کر کہ تھوڑی دیر واسطے ہی پریشان سوئی دی خاطر نہ تھی. تیرا گھڑا جڑا ہے تیرے گھڑے دی چھونی جڑی ہے وہ نہ لکھی ہوئے. اللہ برداشت نہیں کرنا جو میرے حضرت انسان دے پیون دے برتن جو کوئی کیڑا بن پوے جو کو خبر نہ ہوئے ڈھکنی دو. میرے آقا فرمایا غط الاوان یا واغلق الابواب
تھان جہے دے وچ کھاو پیو دھو تے جے نہ رکھو تو اندے تو کپڑا دیو انہیں کو الٹا کرو جن دے وچ اے بنی آدم تائیں کھادے اللہ برداشت نہیں کرے اندے وچ شیطان چتا ہے اگلے کول ابواب مغرب دے ویلے دروازے بند کر دیو بالے کو اپنے کو گھر بلاو دروازے لکھے تے سن اندر جن وڑ وین شیطان بال بلنے وچ نہ کھیڈ دے چھوڑو ای ویلے شیطان دی اولاد کھیڈ دیے اللہ فرمیندے آدم دی اولاد تے شیطان دی اولاد میں گوارا نہیں کرنا کہ رلے کھیڈن تیرا شان اے ہے جو تیرے بالے کو ای ویلے پابند کر کے تھا گئے جو اس وقت اندر بالے کو اپنے کول بلاؤ اے ہی پروردگار عالم دی نزاکت محبت دی اکرام تبجیل تیری تعظیم تیری اکرام تیرا اے حضرت انسان ہاں سمجھتا بنی درد دل کے واسطے پیدا کیا انسان کو ورنہ طاعت کے لیے کچھ کم نہ تھے قربیاں تیرے ذمے میرا عزیزہ نماز بانگ ملے تے تو مسجد ونجو تے کو اما سدے تے اودے قدمے وچ پہنچو تے کو ابا سدے تے اودے قدمے وچ پہنچو جے ماں دے سدے نہ گیوں اللہ دے کھلے پیو دے سدے نہ گیوں اللہ دے کھلے پڑوسی دے نال اچھا نہ رہو اللہ دے کھلے نکی اولاد دا حق ادا نہ کیتو اللہ دے کھلے بیوی دا حق ادا نہ کیتو حقوق العباد دا مقدمہ دو بیویاں تے برابر برابر سوا سوا نہ رہو اللہ تبارک و تعالی دی گرفت کتا پال دیکھی رڑ دا رکھا انسان دا رکھا اندے ٹکر پانی دا خیال نے کیتا اللہ ناراض منج بکھیے اللہ ناراض بکری تسیے اللہ ناراض رہ رہائیے تے اوکو وقت دا پانی نہ دیتا سکدی پئیے اللہ ناراض حقوق دی ہر پاسے کنو یلغار حقوق دی ہر پاسے کنو یلغار رستہ عام مسلمانوں دا کنڈا پہ تھیا ایک واری لنگھا گئی تے بے واری لنگھا گئی تے وہ کنڈے کو نے ہٹایا اللہ تے ناراض تھیا فراد ہے اندھائیں دے دانے کہندے پیر لگ پوسی اے موزی پہ تھا تیرے سامنے ہٹا نہیں سکیندا کہ تیرا مسلمان بھرا نقصان کیسی ہر پاسے کو انہیں پچھا کڈی کھڑی ہے شریعت سجا اکھ دے اوتے کنٹرول ہے کن دے اوتے کنٹرول ہے زبان تے کنٹرول ہے پیٹ تے کنٹرول ہے پیر تے کنٹرول ہے دل تے کنٹرول ہے اکھ دی کالی نور والی پتلی تے کنٹرول ہے بھر بھٹے تے کنٹرول ہے ڈنڈے دی مسک دے اوتے کنٹرول ہے تھوڑی دے والے تے کنٹرول ہے لبے دے والے تے کنٹرول ہے انگلی دے ناخن تے کنٹرول ہے کہ کہیں اتھا نہ کوئی سینما نہ کوئی دنگل نہ کوئی ٹی وی نہ میلاد نہ مولود نہ پڑھا نہ پنچایت اتھا پڑھو پنچایت دا رولا بھی کٹھنے نغارے نہ رکھوں تو برادری کو جواب دیونے جھمر نہ کھیڑوں برادری کو جواب دیونے ٹی وی سڑیں دی ہے سینما سڑیں دے سونی عورت سڑیں دی ہے اس دنیا دا سرخ و سبید رنگ سڑیں دے اپنے آپ دو کئی بلائیں کئی جوکھویں کئی غاراں ہیں کئی مغارے ہیں کئی امتحانات ہیں یہ کالی سری تے چھوٹی جی دل پٹ گئی انہیں کو ایک کام میں بس اللہ اللہ بیٹھے کرن تے کو ہزاراں چھوڑیں سوال کرنے کو سوال کرنے والا او اللہ سیاں انہیں درد واسطے میں کو کی پیدا کیتا ہوئی پوتر جوان اندا مر گئے کندھے کو گلا تے ودا روندے بیوی خدمت گزار مر گئی کھانا خراب سی گئے نیند حل داند ڈھائے پہ معاش برباد تھی گئی ہے کہ کہنا پلے وچ بج ساندس تے اتھا ہی کئی بلا کھا گئی ہے لگ گئی ہے وچ کجس تاں دل مونجھائے کھیر دی منج کہیں چور بد گئی دیے تاں دل اداس ہے جے مر گئی ہے تا کھانا ویران نگر دے لسی تے دودھ کن سوا منج دا دکھ میں کو گاں دا دکھ میں کو ڈان دا درد میں کو
بجائی تے کٹائی دا فکر میکوں زمین دے چڑھ ونجن دا بر وقت پیچن دا بر وقت بوائی دا بر وقت کٹائی دا اے فکر میکوں اللہ سیاں انہیں کو یکا وہ کام لکھتے جو اللہ اللہ بیٹھے کرنن تے اے میرے نال امتیازی سلوک کیوں ہیں کہ جے حجامت میری ود گئی ہے تے نہیں میں کو نہیں ملا تے میرے مچھاں لسی وچ پون پائے گن فرشتے تیرے چاٹا مرن کس سوارے بابا فلھا میرے مچھے دے والیں تے کنٹرول ہے میرے ناخن تے کنٹرول ہے میرے سمہن تے کنٹرول ہے میرے جاگن تے کنٹرول ہے میری محبت تے کنٹرول ہے میری دشمنی تے کنٹرول ہے مومن نال محبت کراں کافر نال بغض کراں بیوی نال محبت ہے بیٹی نال محبت ہے ول تمیز کرنی ہے بیوی نال محبت ہے بیٹی نال محبت ہے ہوں ہکی دل وچ محبت ہے ہکی دل وچ بغض ہے ہکی وچ صلح دا ارادہ ہے ہکی وچ جنگ ہے ہکی وچ اللہ دی عبادت دا عقیدہ ہے محمد دی اطاعت دا عقیدہ ہے ہوں ہکی دل دے اندر اللہ سیاں میں کوئی مخمسے تے دل وچ کیوں پسائی اللہ میں چھوٹی جن جان کو اللہ سارے گل میں جواب ہو دے حضرت انسانا کرم لا دا تاجدار جو تے کو بنایا شان تو نہ دا اپنی وے کال فضا معترض بیٹھی نہیں میری ذات دے اوتے اے دنیا وی تیرے رہن دا ہوٹل ہے تے جنت وی تیرے رہن دا مہمان خانہ ہے نعرہ تکبیر فرشتے یا عبادت کھڑا کرن یا تیری خدمت کھڑا کرن دنیا میں کوئی حصہ کا نہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لہو معقبات من بین یدہ ومن خلفہ یحفظونہ من امر اللہ ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم وَإِذَا أَرَادَ اللَّهُ بِقَوْمٍ سُوءًا فَلَا مَرَدَّ لَهُ وَمَا لَهُم مِّن دُونِهِ مِن وَالٍ تیرے اگے فرشتے تیرے پچھو فرشتے تیرے دایاں فرشتے تیرے بایاں فرشتے میرے آقا دے فرمان کو ثابت تھیندے ایک بندہ ہے دنیا دی زمین تے چلن والا تے 12 چوکیدار فرشتے تو ستا پئی تیرے نک دے 2 سوراخیں دے اوتے 2 سنتری ہیں تیرے کن دے 2 سوراخیں دے اوتے 2 فرشتے ہیں تیری اکھ کھلی پئی ہے اوندا دھیان کرن تیرا منہ کھلا تے اتھاں اللہ دا فرشتہ ہے اے کرم نا دا تاجدار اے چوکیدار ہیں تے تو سردار ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والشمس تجری لمستقر لها ذلك تقدیر العزیز العلیم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم والشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار كل في فلك يسبحون سورج اپنی پک ڈنڈی تے ویندا پے مشرق نو مغرب دو ود دے چندر ایدو مغرب کو چڑھ دے ہلال دے رنگ او مشرق دو ود دے اللہ فرمے دے میرا کنٹرول ہے سج چندر کو نہیں پکڑے دا تے رات دین کو پہلے نہیں آندی ذالک تقدیر العزیز العلیم اللہ فرمے دے جے کریں حکمت پوچھو انہیں دی اس سورج تے چاند دی لیل و نہار دی رات کالی دن چٹا سورج بھی چٹا چاند بھی چٹا لیکن او بد اخلاق حسین تے اے بلند خلق حسین او بد اخلاق حسین کی ہے سورج یہ وجہ واسطے لے جرا ادھر دیکھے دیکھا نہیں بھروا نہیں دینا کم از کم دیکھا تو دے دیکھا نہیں دینا اتے چاند تک دعوت دیں چاندر دعوت دیں سونا او بھی ہے سونا اے بھی ہے پر او سونا بد خلق کے سب کو پجا لے نہیں آتا سمجھا سہی
اندے اندر گرمی ہے، اندے اندر نرمی ہے، اندے اندر تمازات ہے، اندے اندر برودت ہے، رات کالی ہے دن چٹا ہے۔ اللہ تعالیٰ فرمیندے رات تے چاندنی رات تیری رڑ کو ودھاوے، سج تے گرم سج تیری رڑ کو پکاوے، ہوائیں پکھے جھلن، نہری دا پانی استنجے کراوے تیرے رڑ دے تے وضو کراوے، جے ویلے غسل دی ضرورت پوے بادل آ ونجن اتو کنو تھواون کھڑن تے تیرے پئی تے ونجن۔ نعرہ تکبیر، بادل تیرے لیے، ہوائیں تیرے لیے، دریا تیرے لیے، شمس و قمر تیرے لیے، رات اور دن تیرے لیے، فضائیں تے موسماں تے ہوائیں تے تبدل تغیر تیرے لیے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھ حضرت انسان تیرا ٹکر چا پک گئی، اے سارے اللہ دے ہوٹل غلام کم تے کرنن، جنہیں انہیں ہوٹلیں دے اندر کوئی ٹماٹر پیا کپیں دے، کوئی امبلیاں پیا پسیں دے، کوئی پانی بھری ام دے، کوئی تھان پیا منجیں دے، اور کوئی بھاجی چاڑی بیٹھے، کوئی تندور وچ مل سٹی بیٹھے، کوئی اٹا بیٹھا ملیں دے، کوئی پوچھے انہیں کنو لوگا سارے اپنے کم وچ مست مگن ہوئے چاپے کریں دے گے۔ او آدھے ساڈے مالک ہوٹل دے کول چند دیر دے بعد مہمان آونن۔ سورج کنو پوچھو، چاند کنو پوچھو، رات کنو پوچھو، دن کنو پوچھو، ستارے کنو پوچھو، موسمیں کنو پوچھو، ہوائیں کنو پوچھو، بادلیں کنو پوچھو، زمین کنو پوچھو، ایک کیوں شغل ہے تو کچھ سرگردان پریشان ہوئے۔ او آدھنا اللہ رب العالمین نے کرمنا دے تاجدار کو ٹکائے ہوں روٹی دا انتظام پہ کریں دے ہیں۔ سمجھے بات؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اے انسانا کہیں دھوکھا دیتے تے کچھ تے کوئے پروگرام سمجھ نہیں آندا، کوئی پروگرام جہاں تیرے متعلق ہے یہ سمجھ نہیں آندا۔ تو اپنے روٹی دے ہی کو دیکھ، تو تیری روٹی پک دیے ہی کو دیکھ۔ انا سببنا الماء سبا ثم شققنا الارض شقا فانبتنا فيها ہرگندانی انبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وابا۔ تو اپنے ہی ٹکر کو دیکھ جرا کھانے، آسمان دا بادلیں دا پیٹ چاک کرتے بارش وسائی سے، زمین دا سینہ دھوڑ کے وچوں انگوراں کے جیسے، انبتنا فیہا حبا وعنبا وقضبا وزیتونا، ادھے وچ دانے اگائے سے، انگور اگائے سے، کھجور اگائے سے، باغ گھاٹے اگائے سے، اور طرح طرح دے میوے۔ ومتا حبا ابا، اول دے وچ حبا، آخر وچ دانے تیرے واسطے اور بھوسا تیری بھینس دے واسطے۔ باجری دے ڈھوڈے کھانا تو کھا تے باجری دی کانگری بھینس کھاوے، جوار دے پھلے تو کھا تے کھائے گھاؤں دے ٹانڈے بھینس کھاوے، مکی دے ڈھوڈے اور پھلے تو کھا تے ان دے ٹانڈے تیری بھینس کھاوے۔ اے خان صاحبہ، اے ملک صاحبہ، اے قاضی صاحبہ، مہر صاحبہ، ملک صاحبہ، قاضی صاحبہ، ٹانڈے کھاون والی مالک مجاز کو دودھ پلاوے، اتے تو دانے کھاون والا چھڑی نماز بھی نہ پڑھے نا مرادا، تو چھڑی نماز بھی نہ پڑھیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهَا مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِّلشَّارِبِينَ۔ انہیں جانوروں کے اندر درس توحید ہے، انہیں کوئی سکے ٹانڈے کھواویں، گود کھواویں،
پیلے تے نیلے پھلنے والے گھاس چراویں، سکے سڑے پتر کھواویں، تو لیف اور تے سمجھے بستر دے تے اے بندر تے سمجھے مالک مجاز تہاڈا ادے پیٹ دے اندر قدرت دی مدھانی نال بلڑیندا کھڑے۔ ول میرا عزیزا، میرا بھائیا، میری مائی، تہاڈی حکومت مجاز، ساڈی حکومت مجاز، بیلدار کھڑا وے، ضلع دار کھڑا وے، ایس ڈی او مقرر کرے، ایکسین مقرر کرے، اتے چلے ونجن، اٹو کو تلے چلیا ون تے نہراں ٹوٹ پون تے فصل تباہ ہو ونجن، مگر میرے اللہ جا او 4 نہراں جڑا گاں دے پیٹ چ ہن او نہ پکے سنہیں جہن، نہ بجری ہے نہ سیمنٹ ہے، مگر 14 وارے گاں دی پئیے ہنے جھلے دے اندر، ایک وچ گوبر ویندی پئیے، دے وچ پیشاب ویندا پے، دے وچ خون ویندا پے، منبے نے فرسن ودم لبن خالصا سائغ للشاربین، ایڈو پیشاب دی نہر ہے، خون دی تیڈو گوبر دی، درمیان دے وچ چٹا کھیر ہے تے بنایا رب قدیر تیرے واسطے۔ گاں دا پیٹ تاجن کچھ ہے نا، شہد مکھی، اے مکھی جڑی مکھی دے پیٹ چوکا سماندے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَأَوْحَىٰ رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ ثُمَّ كُلِي مِنْ كُلِّ الثَّمَرَاتِ فَاسْلُكِي سُبُلَ رَبِّكَ ذُلَلًا يَخْرُجُ مِنْ بُطُونِهَا شَرَابٌ مُخْتَلِفٌ أَلْوَانُهُ فِيهِ شِفَاءٌ لِلنَّاسِ۔ اللہ فرمائے شہد دی مکھی کو خدا نے آرڈر دیتا، جاؤ درختیں دے اتے لکھنے بناؤ، جاؤ پہاڑیں دے غارے وچ بسیرا کرو۔ اے اللہ کھاون پیون واسطے میں عاجز مخلوق کو کون چران دے سی؟ اللہ فرمایا ثم کلی من کل ثمرات، ساری دنیا دے باغیں کو کھا، نہ تیرے تے چنگی ٹیکس، نہ ٹال ٹیکس، نہ ٹول ٹیکس، نہ انکم ٹیکس، نہ صوبائی حکومت پوچھے، نہ تائیں کنو نیشنل حکومت پوچھے، صدر دا باغ بھی اجاڑ، مولوی تے پیر کنو بھی نہ پوچھ، کوئی عشر کہیں نہیں، زکات کہیں نہیں، کچھ بھی کہیں نہیں۔ اللہ فرمائے نے دے پیٹ وچ میں میٹھا پانی بننا، اے لوگو میں نہیں کھاندا، میری فوج نہیں کھاندی، فیہ شفاء للناس، اے کرمنا دا تاجدارا او میٹھا پانی بھی تیرے واسطے شفا ہے۔ حضرت انسان جے تے پڑھی نماز، جے تے رکھا روزہ، جے داڑھی دے تے کتے کو نہ متروایو، میں لفظ قرآن تھے تے میں سمجھاواں نہ تے پتے ممکن ہے ول ناراض ہو، داڑھی دے لمن دے رول دے ہٹ گدے دے ول کتے کو ہٹ کے دے خان دی داڑھی نہ مترے ہوتے ہیں، کتے متر دے کھڑا تھے تے نہیں ہے جو آکھن وچ قرآن لگ دے، آکھن وچ قرآن لگ دے، یہ ہی قوم داڑھی دے تے کتے کو متروا گئے تے ول وہ کوشش کرے اسلام آوے ملک ہے، اللہ فرماندے ملک تک سے کئی ہزاراں میل تو اپنے وجود دے تے پہلے اسلام آن، تو جو کچھ دن جو ملک اسلام آوے تو اپنے ملک تان دل کے آئینہ میں ہے تصویر یار، جب ذرا گردن جھکائی دیکھ لی نہ کھڑا تھا ہن مولودی جو کہ اس طرح کے گس دے تے بٹھا رکھن گچا کے اس طرح سرن تے چاٹ چاٹ تے ولا ولا پہ آمدن اتے ڈاڑھا کیڑے غیر تھین ڈاڑھا کپیج کپیج تے روح دے بن بن تے اوپر کتے کھڑے متر گئے۔ اللہ سے نادا اس نبی محمد کریم کو، نبی محمد کریم نام اعمال دے وچ دیکھ کہ تیری امت دے وچ 21 کروڑ دی آبادی ملک دی تے 21,000 وچ داڑھی والن تے 21 کروڑ جکے داڑھاں دے تیری سنت دے نا 1,40,000 دی یہاں ادا کرن دے بجائے ان کو منوا تے روح دے ستی کرن۔ کرم نادا تاجدار کچھ اندازہ تا کر، اپنی خودی میں ڈوب کر پا جا سراغ زندگی، اپنی خودی میں ڈوب کر پا جا سراغ زندگی، تو اگر میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن،
پانی پانی کر گئی مجھ کو کلندر کی یہ بات، جب جھکا تو غیر کے آگے نہ تن تیرا نہ مانو. داڑھی کہیں منوائی نماز کے نیڑے تو نہ گیوں، بجائے اندے جو اللہ تعالیٰ کو تم منانے ہاں سجا مایا سجا بھینی چیت تے پھگوں چ رہے. ایک خاص طور خمار دے یہاں انہوں جتیں کو سجا تے اٹھے نگار کیتا تے پیچھے سہیجاں کٹھا تھیاں تے بلا اتے آشا ڈاچی دے گل چلیاں میں پیر مناون چلیاں. کیوں بلی چاچے دا پتر لگ دے کوئی لیٹر بھیجے وہ خط بھیجو آؤ میری فوت کو بھیجو میں منی بنے تے خدا جان جو میری بہن ہے 5 نماز نے پڑھا تے سارے رمضان دے روزے نے رکھے تے منزل قرآن دی دے نیڑے تو نے ویندی تے مسجد دے وچ تو نے پھر دی. خدا تیرے نال اکھ کوڑی نہیں کیتی تے پیر سیں دا خط آ جو آ میں کو مناون اندھارے وچ گڈا تو پیڑی سنی تے وہابی موڑی عبدل بھیج ہے تے ای کعبے دو منہ کر، ای مدینے دو منہ کر، مسجد نبوی دو منہ کر، مسجد خلیل دو منہ کر، ایڈے ون ایڈے چنڑ پی دے تھلے کیوں میرا پئی تیرے نتا دس ایڈے جو میرا پئی کیوں میرا پئی دھیے جا پئی تاکہ تھی اللہ سے جنیتی خدا دی مخلوق ہے یعنی اللہ دے ذمہ اے دو لائی کھڑے دیونی نہ ہاتھ اللہ سے جنیتی رکھے کہ پوت جا پہ والتا اکھی چانا چراغ کی دکھڑے کریں نہ رکھے سے پیرنیتا جلے جوان تھیا چندر پی دی چاری تھی بس والا اللہ دی کیوں تے میں دی پیے تے پیرنیتا تلے جہاں ہے میں جنتا پھرتے جول پیرنیتا انہیں دھلدار آتے ہیں جول پیرنیتا انہیں اکبت ہوں دیئے پیرنیتے دی. اللہ فرمائے دے میں تھوڑے شرک کرنی دیندی پی نہ باللہ تولائی رکھ چھوڑی ہیں اپنی اللہ دی تیرے واسطے اور دا انتظام کیتے ہیں ساڈوات ہون چنڑ پیر کتے دے واسطے انتظام کرا دیں ہتھ میں راضی تھئی ویندی ہے اوتے اللہ دی تی پوکے رکھے نے چڑیا آیا میرے کتے ہتھ پانی کھڈا میں کونے پلایا جڑا لتھا اتھاں چنڑ پیر اے لیٹ گئی جو اسارا ہن اساں کچھ نہیں تھیندا کہ لکڑی چونا ہو پانی بھر رہا ہو سودا سلف کر رہا ہو اتے والا اجانی والا تیرا نتا موڈ بیٹھا دے اللہ دیتی دی میرے کا موڈ ٹھیک پئی ہے ہیں اجے نکے دی ماں اٹھو ہونتا کہ سب کو تیار ہے اٹھو کہ ہونتا اٹھو اجانی موڈ بیٹھا دے تیرا نتا اوے اللہ دیتا ہمیں تو اللہ دیتا اوے خام خواہ تیرا نتا بنی تے تزال ہی اتے تائیں کو منی جانے دی امدی شامت گناہ دی خدا دے ابو زیفیں مصطفیٰ دے پیش سیسیں تا پتہ لگ جا دکھا پند ہے میرا عزیزہ بے شک رنگ ریلیاں منا گھن دنیا نا مگر ہے دکھا پند. حضرت انسانا کرمنا دا تاجدارا جے تیرے فضائل کمال درجات برکات حرکات اور پھر تیرے انجام کو دکھی جو جنت تیرے واسطے ہے تو انہیں معلوم تھی ہے جو خدا نہیں ہے انسان یقیناً مخلوق خدا ہے لیکن مخلوق خدا کہیں دے برابر کہیں سب کو اچھا ہے سب کو اچھا ہے انسان موقع یہ تقریر